Tim Saladi, Zahati Bradam, dahulunya berawasan. پدے حال پاکستان کی اوستا پدے عالمی دنیا کی دا تک تشا خیلان چی دا اٹک نوالا در خیر آباد پوری نم تلے دے دا دا ایمرجنسی خوال راولا دا ایمرجنسی دا طرفا لزر روپے نام دے اے دما فغورنو دا حال پاکستان دا ونی بوٹی وہائی او دا ایمرجنسی پکڑی پسی کے دی اے دما فغورنو زکی دے باڑوان کوا کلا ولرال